السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا الحمد للہ الذی ہدانا لہذا وما لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنا أرسلناك شاهدا يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا توئی قصہ مختصر وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنٌ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً من كل عيب كأنك قد خلقت كما تشاء. ایسا میں نہ پھلاں چمن ویکھیا ایسا میں نہ پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں
चन्न वेख्या सोहणियां दा सोहणे उत्ते सोहण चा मुकाया सोहणियां दा सोहणे उत्ते सोहण चा मुकाया यार इनकी आवाज़ एक जगह ते खड़ी करना पुत्रा। इंज एहसान दा मैं सुखन वेख्या। सदक़ल्लाहुल अज़ीम। हम्दो सना तस्बीहात व तमजीदात दे आला मुअल्ला कलिमात अल्लाह वहदहू ला शरीक दी दात पाक वास्ते। दरूद व सलाम सय्यदुल अव्वलीन वल आखिरीन हबीबे किबरिया महबूब इला जनाब मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम की दाते गिरामी ते साहिबो साथियों बरादरान इस्लाम सामईन मुहतरम, अज दी ए महफल एक अजीम शान महफल है जिसका उन्वान इस्लाह मुआशरा रखा गया है। कायनात ते इस ज़ाते इंसान नू भेज के रब्बे करीम ने इसनू बेयारो मददगार नहीं छड़िया। अल्लाह सुबहानहू व तआला ने, बच्चों ज़रा थोड़ा जना खामोशी इख्तियार करो। तुसी अल्लाह दे घर अंदर आए हो और रब्बे करीम दी कलाम और सोने पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह दा फरमान सुनन आए हो। नहायत अदब दे नाल बैठोगे, यकीनन ये बैठना साढ़े सब दी बख्शिश दा बायस बन सकता है। जिन्ना इंसान दे अंदर अदब ज़्यादा आ जाता है उन्नी इनकी झोली अल्लाह दियां रहमतां बरकतां दे नाल भर दी जाती है। जदों साढ़े बाप सैयदना आदम अलैहिस्सलातु वस्सलाम नू रब्बे अर्ज़ो समा ने इस ज़मीन ते भेजा तो क्या ज़मीन ते चले जाओ? अल्लाह जी जन्नतां चो उजाड़ ज़मीन ते घल रहे हो। एक खुशियां दी जिंदगी गमां अंदर बदल जाएगी। क्यों? एक बंदा नेमतां दे अंदर नाजो नखरे दे अंदर रह रहा होए, ना कमान दा फिकर, ना लियान दा फिकर, ना बनान दा फिकर, ना बयान दा फिकर, कोई फिक्र ही नहीं। फिक्रां तो पाक जिंदगी। रब्बे करीम ने फरमाया तुसी दुनिया ते जाओ, दुनिया ते भी साड़ी हिदायत आएगी। जेड़ा बंदा साड़ी हिदायत दी पैरवी करेगा फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून, उन्होंने भी कोई गौम फिक्र नहीं होएगा। अज साड़ी जिंदगी गम नाल भरी है, टेंशन मुकदियां नहीं। कहते यार टेंशन ही मेरी जान नहीं छड्डदी। औलाद जवान हो गई, उन्होंने विआहन की फिक्र है, मकान बनाने की फिक्र है। घर घर बंदा बंदा टटोल लो, बह के गम सुनदे तुहानूं अपने भुल जाने। वजह की है? वजह यही है, अज दे प्रोग्राम चो अगर वजह तुसी याद करके चले गए ना, तुसी प्रोग्राम कामयाब कर लिया अपना। तुसी आना अपना कामयाबी दे नाल हमकनार कर लिया। अल्लाह सुब्हानहू व तआला ने दुनिया ते घलिया जन्नत चो कढ़ के, ते क्या
دنیا کوئی پریشانی نہیں تے دنیا بھی جا کے جنت اندر کوئی پریشانی نہیں تے دنیا جا کے بھی وعدہ کر دیں اسی اپنی رہنمائی بھیجاں گے اتوں من تابع ہدایا جیڑا ساڈی رہنمائی دی تابعداری کرے گا فلا خوف علیہم ولا ہم یحزنون انہوں دے کوئی خوف غم نہیں ہوئے گا۔ تے پھر ساڈے خوف غم کیوں ہے؟ پھر جواب تے سانو لب گیا ہے، اسی اللہ دی رہنمائی نو چھڑ دیتا ہے، اسی رہبر نو بھی نہیں پہچانے ہاں۔ دکھ نالی بات ہے، جنہیں ساڈے دکھ مٹانے ہیں نا انہوں اسی جانتے ہی نہیں، ان دی پہچان ہی کوئی نہیں، نہ سانو الہ دی پہچان تے نہ الہ دی پہچان دا شوق۔ جیدے قبضے چ میری تیری ساری دنیا بھی ہے آخرت بھی ہے، ان دی کوئی نہیں سانو پہچان دی فکر، انہوں پہچاننا ہے، انہوں جاننا ہے، اندے نال یاری لانی ہے، نہیں کوئی پتہ ہی نہیں، اللہ دے نام نہیں آندے۔ تسی 100 بندہ کھڑا کر لو، 100 دا کلمہ سن لو، بچوں ادھیاں تو زیادہ نو کلمہ ہی نہیں آنا، تے جنہاں نو کلمہ آندا ہے انہاں کرم والےاں نو کلمے دا معنی نہیں آندا، تے جنہاں نو ٹٹا پنجا معنی آندا انہاں دے مفہوم دا کوئی نہیں پتا۔ تے رہنمائی آندی کن تے ہے؟ رسول تے آندی ہے، تے سانو رسول دی بھی کوئی پہچان نہیں ہے۔ لوگو اے دنیا غماں تو پاک ہو جائے گی، فلا خوف علیہم ولا ہم یحزنون، اللہ دا وعدہ ہے، ان اللہ لا یخلف المیعاد، اللہ تے وعدے دی خلاف ورزی کر دے ہی نہیں نا۔ اللہ تعالیٰ کہتے ساڈی صفت دے اندر تبدیلی نہیں، لا تبدیل لکلمات اللہ، اسی کلمات نو چینج نہیں کر دے، جڑی گل کر دے تے پکے۔ وَلَن تَجِدَ لِسُنَّتِ اللَّهِ تَبْدِيلًا وَلَن تَجِدَ لِسُنَّتِ اللَّهِ تَحْوِيلًا۔ تو پوری کائنات دا مطالعہ کر لے، ساڈا طریقہ بدلیا نہیں پائے گا، تو جو اصول بنائے قانونہ تے اسی پکے، لیکن اسی اللہ دی رہنمائی، اے انہیں مولانا عثمان صاحب تقریر سنا رہے تھی، تو انہوں بیان سن رہے تھی، تے وہ کتاب اللہ دا تعارف کا پیش کر رہے تھی، ان دیا صفات دس رہے سی، اے ہے ہدایت اللہ دی، تے آئی کنتے ہے؟ محمد رسول اللہ تے، کلن والا کون ہے؟ اللہ، او اللہ جیڑا اللہ ایڈا وڈا ہے، ساری کائنات اندے سامنے انج ہے جویں اسی اپنی تلی تے رائی دا سروں دا دانا رکھ لیے نا، انہوں جویں مرضی پلٹائیے پلٹے گا، ایویں اللہ دے سامنے ان تو زیادہ حقیر ہے۔ اللہ بنوا دے تو ایڈی وڈی جڑی دنیا نظر آندی نا، اسی اگر آنکھ جھپکن دے برابر ختم کرتے آئیے نا، اسی ان تو پہلا ختم کرتے قادر ہے۔ خلاق، رزاق، صفتوں تے پڑھو، بہت قوت نال رزق دین والا، بہت قوت نال تخلیق دا نظام چلان والا۔ فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ، کائنات دیاں ٹوٹلی چابیاں ساڑھے ہاتھ چاہے جدوں مرضی جویں مرضی کر دیئے۔ کسے چیز دی جرت ہے جس ساڑھے ایک بھی لمحہ ساڑھی اجازت تو بغیر کوئی پر مارے؟ فَعَالٌ لِمَا يُرِيد، جو چاند ہے خود ہے، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ، تو اسی چاہو نہیں ہوئے گا، جو اسی چاہوں گے ہوئے گا۔ ہاں یہ صفت ہے، ساری کائنات نو کھلاندہ ہے کھاندہ نہیں، ساری کائنات نو سلاندہ ہے سوندہ نہیں، ساری کائنات بھول جاندی ہے۔ مَا كَانَ رَبُّكَ نَسِيًّا، تیرا رب بھولدا بھی نہیں۔ یاری تے لا، تو کدھر پھردے ہیں؟ تو انہوں چھڑ دیتا ہے، اس واسطے غم تے پریشانیاں مقدر بن گیا نے۔ اسی اج دی محفل دے اندر جویں میرے بھائی نے تو انہوں قرآن دا تعارف دسے ہے، میں تو انہوں اپنے نبی محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تعارف رکھاں گا۔ اسی پہچان کے جانا ہے، پہچان کے جینا ہے، پیار کر کے جینا ہے، پھر زندگی دی پھر لذت ہی وکھری ہے، سواد وکھرا ہے، رب والیاں دا ایک جین دا سٹائل وکھرا ہے، انہاں دی دنیا وکھری ہے، انہاں دا جینا، سونا، اٹھنا، تجارت کرنا، معاملات زندگی، وہ سب نوں علیحدہ جیندے نے، کیوں؟ انہاں نے اپنی ساری دی ساری زندگی دا نظام
اللہ اور اس دے رسول دے ہاتھ چ پھڑایا ہے، جویں جویں وہ چلاندے ہو اوویں چلدے نے، کہندے بھی اے کام نہیں کرنا، میں تے بینک تو سود نہیں لینا، کیوں؟ میرے اللہ نے منع کیتا ہے، مر سکدا ہے، میں نہیں لینا سود۔ زنا میں نہیں کرنا، اللہ نے میرے قرآن چ منع کر دیتا ہے، انہو کان فاحشہ ہے، تے گندگی دا راستہ ہے، میں تے نہیں گندے راستے جانا، میرے رب روک دیتا ہے، مر سکدا ہے۔ اور اج دی تقریر دا ایک جملہ یاد رکھیا جے، یقین جانو قرآن و سنت دی زبان بول کے کہنا پیا ہے، اللہ دی قسم اٹھا کے کہنا ہے، زنا نالوں موت بڑی چنگی ہے، موت آ جائے بندے نو، میں کہنا اللہ موت دے دے وے، اللہ منہ کالا نہ کرے انسان دا، کہ انسان کسے دی عزت نو برباد کر دے وے اپنی جھٹ دی لذت واسطے۔ 16 ظلم نے جڑے دانی تو ایک وقت ہو جاندی جنہاں مداوا ہی کوئی نہیں، جنہاں مداوا ہی کوئی نہیں، روندا روندا مر جائے گا، مداوا کوئی نہیں۔ اللہ ایسی لعنت تو زندگی نو محفوظ فرما لے۔ پاک ہوتا ہے مومن، اور اللہ بھی پاک ہے، رسول بھی پاک ہے، قرآن بھی پاک ہے، اور ان اللہ طیب لا یقبل الا طیبا، اللہ پاک ہے، اللہ پاک نو پسند کردا ہے۔ اگر چاہنا نا اللہ نال یاری لگے، میرا رب نال پیار ہوئے، اے دنیا تھوڑے دیہڑے ہے، اے جگر بچپنا نہیں رہا نا، جوانی آ گئی ہے تے جوانی بھی نہیں رہنی جے، اے بڑھاپا بڈھے بیٹھے بابے دسدے ہیں نا، اے بھی جوان ہوندے سی، اے بڑی باں کڈ کے گل کردے سی، اج بڈھے نے، اج چلیا نہیں جاندا، اج ٹنگوری پھڑی ہے، یہ چل رہی زندگی ایک دن مک جانی ہے، تے پھر نہ مکن والی زندگی شروع ہو جانی ہے۔ پھر کسے نہیں تہانوں کہنا نماز پڑھو، پھر کسے نہیں تہانوں کہنا تہجد پڑھو، پھر کسے نہیں کہنا انصاف کرو، پھر کسے نہیں کہنا زنا نہ کر، پھر پیاں قبر چ ہن کیتیاں بھگتنیاں ہی اوتھے، بھگت سکدا ہے اونیاں کہ کر۔ اس واسطے اللہ نال صلح کر کے جائیے، اپنی زندگی نو سنواریے۔ اصلاح صرف تقریر سن لین نال نہیں ہونی، یہ تو صبح تو ہی نہیں، اج تو نیتنی ہے۔ جہاں بندہ نیت لینا ہے نا، اللہ تعالیٰ وہ ایک پیار کرتے ہیں۔ جڑا بندہ پچھلی زندگی چھڈ کے نویں شروع کردا ہے، میں اپنا مضمون شروع کرنے والا، ذرا توجہ کرنی ہے۔ اللہ فرماندے الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئک یبدل اللہ سیئاتہم حسنات، دل چ اللہ دا ڈر پیدا ہویا۔ زندگی کل کتے ہور کھڑی سی، نمازاں نصیب نہیں سن، رب دی پہچان نہیں سی، رسول دی پہچان نہیں تھی، قرآن دے نال تعلق نہیں سی، ہن جوڑے تعلق، اللہ اینی قدر کر دے۔ اللہ فرماندے آگے الا من تابا، رجوع کر لیا، اون دے نال تعلق کر لیا، جی میں کہندے ہیں نا بیوی نو طلاق دیتی سی، ہن رجوع کر لیا، انہیں چھڈیا سی اپنے خالق و مالک نو، ہن رجوع کر لیا، واپس آ گیا۔ اللہ فرماندے آ جا، آن دے بعد تیرا آنا سانو تد پسند آئے گا اگر جیڑا ایمان ہی انہوں مستحکم کر لے۔ ایمان کینوں آندے نے؟ 6 چیزاں نو مننا، اللہ تے بھی ایمان، اللہ دے رسولاں تے بھی ایمان، اللہ دے فرشتیاں تے بھی ایمان، اللہ دیاں کتاباں تے بھی ایمان، اے تقدیر جڑا اللہ دا علم ہے ایندے تے بھی ایمان، مرن تو بعد اٹھائے جان تے بھی یقین، ان تؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والقدر خیرہ و شرہ والبعث بعد اے 6 چیزاں نے، انہاں نو پکاؤ تے رٹا لاؤ تے ایک ایک دا مفہوم دل اندر بھی بٹھاؤ، دل بھی منے انہاں نو، زبان اقرار کرے، تے پھر اگلا کام کیا ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا۔ توبہ دا سواد تے تند آیا ہے،
کل گندگی دی زندگی تے کھڑا سی، اج خیر والے عمل شروع ہو گئے نے۔ کل نماز نصیب اندر نہیں تھی، اج نماز نصیب ہو گئی ہے۔ کل اے جھوٹ بولن والے اندر سی، اج سچ بولن والے اندر شامل ہو گیا۔ کل دگا باز تے فراڈیا سی، لوگاں نال دھوکھا دے کے لوگاں دا مال بٹھوردا سی، اج امانت دار انسان بن گیا۔ کل لوگاں تے ظلم زیادتیاں کردا سی، اج خیر والے راستے تے آ کے متقی بن گیا۔ کل زکوٰۃ نہیں دیندا سی، اج زکوٰۃ دین والے اندر شامل ہے۔ اے پچھلے سال روزے نہ رکھن والیاں دی لسٹ اندر سی، اج روزے رکھن والے اندر شامل ہے۔ اللہ فرماندے اگر تو چینج کیتا ہی آنا تیری زندگی اگرچہ 30 سال بیگانہ ہو کے گزریے، پاواں 40 سال گزری، الا من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ جا تیرے سارے گناہ مٹائے نہیں ہیں بلکہ نیکیاں اندر تبدیل فرما دیتے ہیں۔ آہن خیر دا راستہ تلاش کر کے خیر دے راستے نو اپنائیں گا، پھر اصلاح ہونی ہے، پھر اے پیغام ملے گا، ساری زندگی سنور گئی۔ پاپ اندر زندگی گزاری سی، اج دی محفل تو بعد سارے پاپ نیکیاں چ تبدیل کرا کے اللہ دے دربار چ مومن بن کے کھڑا ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ توفیق عطا فرما دے۔ آؤ لوگو اپنے محبوب پیغمبر دی پہچان دسیے۔ رسول اللہ دے دو تعارف نے، ایک ہے آقا علیہ الصلوۃ والسلام بحیثیت ذات، اور ایک نے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ بحیثیت رسول۔ آقا دی ذات نال تے مکے والے بھی بڑا پیار کر دے سی، صادق بھی کہندے سن میرے سونے نو، اور میرے محبوب نو امین بھی کہندے سن۔ کہندے ولا جربنا علیک الا صدقا، محمد جی جدو بھی تانوں تے تجربہ کیتا ہے تانوں سچے ہی پایا ہے۔ اللہ اکبر۔ لیکن بحیثیت رسول جڑے میرے محبوب دی پہچان ہے، اینو مکے والے نہیں ماندے سن، اس وجہ تو انہاں نو کافر قرار دیتا گیا، اس وجہ تو انہاں نو اللہ نے جہنمی بھی کیا، اس واسطے انہاں دے قتل دا اعلان بھی کیتا، انہاں نو کعبۃ اللہ چ انہاں دا داخلہ بھی بند کیتا۔ برات من اللہ، اللہ نے برات دا اعلان بھی فرما دیتا، اس دے رسول نے برات دا اعلان بھی کر دیتا۔ بدر دے میدان چ بھی قتل کیتا، احد دے میدان چ بھی قتل کیتا، خندق دے موقع تے بھی رسوا کر کے بھیجیا۔ وجہ کی بنی سی، انہوں نے میرے محبوب پیغمبر نو بحیثیت رسول نہیں سی منیا۔ ہن اسی پہچان کرنی، اسی بحیثیت رسول منے، اسی رسول نو من لے بحیثیت رسول۔ کائنات دی ہر چیز نے میرے محبوب نو منے ہے، ہاں کائنات دی ہر چیز نے۔ اگر انبیاء رسول دی بات کر دے ہو، سارے رسول سارے نبی میدان مسجد اقصی دے اندر جمع نے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے تے سیدنا جبریل امین علیہ السلام بنال نے، کسے نبی نے میرے محبوب پیغمبر دے ہوندیاں کسے نبی نے مصلی تے آن دی جرت نہیں کیتی۔ اللہ دا پہچان کروایا ہویا جملہ ہر نبی نے منیا۔ رب کریم فرماندے نے اے سارے نبیوں، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم
کالو اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ میرا محبوب پیغمبر سارے نبیاں دا امام بنے ہیں، سارے نبی پیچھے کھڑے نے، ہن ذرا دل تے ہاتھ رکھ کے جواب دینا۔ تو بھی محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو منے ہیں تے جنوں ویلا آندا عبادت دا چو افضل عبادت نماز دا، تو رسول نو پیچھے کر دینا تے اپنے امام نو اگے کر لینا۔ کوئی نماز حنفی پڑھ دے، کوئی بریلی والی پڑھ دے، کوئی سول وردی دی پڑھ دے، اور لوگوں محمدی نماز کیوں نہیں پڑھ دے؟ رسول تے تسی محمد نو منے ہیں تے سارے پیغمبراں نے میرے رسول دی امامت نو من لیا، تے تو کیوں نہیں اپنے محمد رسول اللہ نو امام مندا؟ تو اپنی زندگی دا امام محمد رسول اللہ نو کیوں نہیں بنایا؟ اور وجہ ہے اج اساں نے رسول نو پہچانے ہی نہیں۔ اگر رسول دی حیبت، رسول دی عظمت، رسول دی سیرت، رسول دا طریقہ، اونا دا اسوہ حسنہ اور اونا دی سنت دی محبت اگر میرے اور تیرے دل اندر پیدا ہو گئی ہوندی تے پھر ضرور ہر زندگی دے موڑ تے محمد رسول اللہ نو تو اگے کردہ۔ پھر ایسا ہو نہیں سی سکدا کہ رسول پیچھے تے اپنے مولوی دی گل اگے۔ اللہ اللہ اللہ، ایسے واسطے رب کریم نے اعلان فرمایا کائنات دے لوگوں، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا۔ لوگوں عام اسانے تسانو رسول نہیں دیتا، اسانے رسول شاہد بنا کے بھیجے ہے، مبشر نذیر بنا کے بھیجے ہے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اسانے اگر چمکدا دمکدا تیری زندگی سورج بنا کے بھیجے ہے، محمد رسول اللہ دی اسوہ حسنہ نو، آپ دی عالی شان سیرت نو بنایا ہے۔ کائنات دے لوگوں، آقا نو نبیاں نہیں پہچانیا بلکہ آسمانہ دے قدسیاں نے بھی پہچان لیا، فرشتے بھی میرے محبوب پیغمبر نو پہچان دے۔ جدو میرا سونا معراج تے گیا ہے، جدو نبی رحمت علیہ السلام معراج تے گیا نا، اے آسمانہ تے میرے محمد گئے نے تے جبریل دیا جے زبان چوئے کلمات نے، میں تے میرے نال محمد صلی اللہ علیہ وسلم دروازے کھول دیتے گئے نے تے مرحبا دیاں برخا برسانیاں شروع کر دیتیاں۔ محبت دا پیغام رب کریم نے سنایا۔ اللہ فرمان دے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ او کائنات والے ہو، اینا خوبصورت پیغمبر اساں نے عطا فرمایا کہ ساڑھے نورانی ملائکہ بھی انہاں واسطے درود تے رحمتہ دیا دعاواں کر رہے ہیں۔ او منن والے ہو، کنج دا مننے آجے تو آڈے تے اس پیغمبر دے ان احسان ہون، ساری رات تیرا پیغمبر تیرے واسطے کھڑا ہو کے دعاواں منگے، اللہم
رب امتی، اللہ اے محمد دی گنہگار امت نو معاف فرما دے۔ ساری رات میرے محبوب پیغمبر دی ایک آیت پڑھ دیا گزر جاوے تے تو کی احسان مند ہوئے محبوب پیغمبر دا، حالانکہ رب دا قرآن تے اے کہندے حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان ہویا کر دے۔ تو پیغمبر تے درود تو بھی آ رہی ہیں، کنے دن گزر جان دے تینو محمد رسول اللہ تے درود و سلام نصیب نہیں ہوندا۔ اللہ دا ایک قرآن اعلان کر دے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، کائنات دے لوگو میرے محبوب پیغمبر نو جنہ بھی پہچان لیا، اے آسمانہ تے جدو پیرا سخت لگا دیتا گیا، جن کہندے اسی پورے آسمان دا چکر لگایا، مولیات حرسن شدیدا و شہبا، آسمانہ تے بڑا سخت پیرا لگیا ہویا ہے، اللہ نے نگرانیاں لگا دیتیاں نے، آسمانہ تو قرآن دا نزول جو شروع ہویا ہے، اس واسطے آسمانہ تے شیاطین دا جانا بند کر دیتا گیا، آسمان دے قریب جانا بھی انہاں دا بند کر دیتا گیا۔ اسی کہندے پوری دنیا تے چکر لگایا، سانو پتہ چلیا اللہ نے اس کائنات دی رشد و ہدایت دا وعدہ پورا کر دیا ہویا، قرآن دا نزول شروع کیتا تے میرے محبوب پیغمبر کھلے آئے نے، اے جے میرے سونے نو پہچانے تے کہندے کی نے اے محبوبہ اساں تیرے تے ایمان لے آئے ہاں، تیرے تے اترن والے قرآن نو بھی مان لے آئے تے زندگی دے اندر تبدیلی پہلی کی آئی ہے، وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، ایڈے عظیم رسول نو منیے تے پھر شرک بھی کریے، ایڈے عظیم رسول تے ایمان بھی لے آئیے، پھر غیر خدا اگے سر بھی جھکائیے، پھر غیر خدا اندر اللہ دیاں صفات بھی من لئیے، انج نہیں ہو سکدا۔ ایک پہلی ملاقات ہے میرے محمد رسول اللہ نال تے زندگی دا تغیر ہے، وَلَن نُشْرِكَ بِرَبِّنَا أَحَدًا، اور تینو کلمہ پڑھے نو کسے نو 20 سال ہو گئے نے، کسے نو 30 سال ہو گئے نے، کسے نو 60 سال ہو گئے، کسے نو 50 سال ہو گئے، ہجے زندگی چ شرک بھی موجود ہے، اور زندگی چ اللہ دا تعارف تے پہچان بھی نہیں آئی، انہیاں صفات غیر خدا اندر تسلیم بھی کریں، علی نو مشکل کشا بھی آکھیں، اور جناب غیر خدا کو لو اولاد بھی منگے تے تصور دے اندر قبراں تو ڈر دے، شجراں تو ڈر دے، حجراں تو ڈر دے، اور بشر نو رب دیاں صفتاں بھی مننے، تیری توحید نو بھی کچھ نہ ہوئے، اور تیرا محمد رسول اللہ تے ایمان بھی مضبوط رہے، اور ثابت ہوندا ہے تو محمد رسول اللہ نو پہچانیا ہی نہیں ہے، آپ دی حیبت آپ دی پہچان تیرے دل اندر پیدا ہی نہیں ہوئی ہے، اگر پیدا ہو جاندی زندگی چو پہلی تبدیلی اے آندی تیرے اندر شرک باقی نہ رہ جاندہ، اور لوگوں کنا گناونا جرم شرک، رب کریم کہندے ان اللہ لا یغفر ان یشرک بہ، اللہ سارے گناہ معاف کر سکدے نے، اللہ نے نہیں معاف کرنا تے شرک نو معاف نہیں جے کرنا۔ اللہ اکبر، اللہ جنہوں بھی پہچان ہو گئی ہے، کیوں نہ کہیے رب دا قرآن، اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا، اے تے عالی شان مخلوق رسولان دی، پھر اللہ دے فرشتے، پھر جنات دی جماعت، اور لوگوں میرے محبوب پیغمبر نو تے اے پتھراں بھی پہچان لیا سی، میرا محبوب آندہ ہے میں مکے اندر او پتھر بھی جاندہ جڑا میں محمد نو سلام کیتا کردہ سی،
اور روح والیا انسان تینوں تے حیا نہیں اپنے رسول دا جنوں اللہ دا حکم آیا ہے کہ رسول نو سلام کہنا ہے اور تینوں نماز نصیب ہووے تے تو رسول نو سلام کہوے تیری نماز تیرے رسول تے سلام سکھا دے السلام علیکہ ایھا النبی جنوں نماز نصیب نہیں ہے انہوں رسول دا سلام بھی نصیب نہیں ہے محبوب فرماندے مکے اندر میں وہ پتھر جاننا جیڑا میں محمد نو سلام کیتا کردا سی اللہ اکبر بے جان پتھر نے میرے محبوب پیغمبر نو پہچان لیا ہے تے حیا کنا پتھرانو میرے سونے دا اللہ اکبر توجہ میرے محبوب پیغمبر احد پہاڑ تے چڑھے نال سیدنا ابو بکر صدیق بھی موجود نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے نال میرے سونے دے سیدنا عثمان بھی موجود نے احد پہاڑ ہلنا شروع ہو گیا احد پہاڑ اندر حرکت آ گئی ہے تے میرے محبوب پیغمبر نے ایڑی لگائی ہے احد پہاڑ نو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے احد پہاڑ اس کن چار لفظ صرف میرے محبوب دے ایک حمزہ سین کاف نون چار حرف میرے سونے نے فرمائے اسکن احد اسکن احد صحابہ کہنے ادھر الفاظ سے میرے محبوب دے احد ٹھہر گیا ہے کنا حیا ہے پتھرانو میرے محبوب دا تیری زندگی اندر کنیاں حدیثاں میرے مصطفیٰ دیاں کنے فرامین میرے مصطفیٰ دے کدے ساڑھے دل اندر حیا پیدا نہیں ہویا کہ سونے دا حکم آ گیا ہے ہن انج نہیں کرنا ہن آقا دا حکم آ گیا انج کرنا ہے او اج دے مسلمانہ تو تے پتھراں نالوں بھی گیا گزریا ہو گیا ہے اللہ اکبر میرے محبوب فرماندے احد ٹھہر ہی نہیں گیا بخاری دی الفاظ نے آقا فرماندے اے احد اے ساڑھے نال پیار کر دے اللہ اکبر اے احد پہاڑ اے ساڑھے نال پیار کر دے اللہ اکبر وَنُحِبُّهُ اسی بھی اس احد پہاڑ نال پیار کرنے ہاں اے ساڑھے نال پیار کر دے اسی انہاں نال پیار کرنے ہاں اور لوگو اے پتھر بھی میرے مصطفیٰ نال پیار کرن تو پیار نہ کرے او پتھر بھی میرے محبوب دا حکم مان کے ٹھہر جان او تینو حکم ہویا شراب نہیں پینی میرے محبوب نے فرمایا ہر نشے والی چیز نو حرام کر دیتا گیا ہے تو آقا دا حکم مان کے کس دن شراب تو رکھے ہیں تو آقا دا حکم مان کے کس دن زنا تو مڑے ہیں کہ میرے محبوب نے روک دیتا ہے اور تیرے نبی نے روک دیتا کہ تو رب دی نافرمانی نہیں کرنی میری سنت عمل کرنا ہی کس دن تیری زندگی دے اندر تبدیلی آئی محبوب دا حکم سن کے حالانکہ رب دا قرآن پتھرانو نہیں کہندا مینو تینو خطاب کر کے کہندا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ بچ جاؤ لوگو او لوگ بچ جان جڑے میرے محبوب دے حکم دی نافرمانی کر دے ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب یا تے آزمائش دے اندر مبتلا ہو جان گے یا عذاب علیم نال دو چار کر دیتے جان گے اور زندگی چو ازمیشاں کٹنا چاہنے رسول دا تابع دار بن جا پہچان کر لا اپنے رسول دی اونا نال پیار کر لا اونا دا تابع دار بن جا اے ویخنا جناب بے جان درخت
میرے محبوب نو تا اینا بھی پہچان لیا سی لوگوں. آقا فرماندے روایت ترمذی شریف اندر موجود ہے صحابی کہندے ایک دن میرے محبوب پیشاب کرن دے حاجت نال گئے نے تے آقا علیہ السلام نے اوٹ نہیں پائی. دور دور دو درخت کھڑے نے. آپ نے ایک دی ٹہنی نو پکڑے ہے دوسرے دے کول لے کے آئے نے. آقا نے فرمایا میرے نال چلو تے دونوں درخت میرے مصطفیٰ دے تابعدار ہو کے چل دے آ رہے نے. اللہ اکبر. سیدنا مغیرہ میرے محبوب دے صاحب اداوہ بیان کر دے. آقا حکم دیتا ہے فَلْتَئِمَا اے جڑ جو نہ دونوں تے فَلْتَئَمَتَا اے دونوں درخت میرے سونے دا حکم من کے جڑ گئے نے. اللہ اکبر. اللہ اے جدا جدا کھڑے درختہ نے میرے سونے نو پہچان بھی لیا آپ دا حکم من کے جڑ بھی گئے نے. او تیری پہچان نو میں کیویں من لواں. کنے فرمان میرے محبوب دے کہ دو بندے ناراض ہو گئے نے جڑ جاؤ. آسمان والا کہندہ ہے اللہ نے رشتہ داریاں توڑن واسطے نہیں بنائیاں اے جڑے رشتہ داریاں نو توڑ دینے. محبوب آندہ ہے اللہ نے رشتہ داری جدو پیدا فرمائی تے زمین تے ہی نہیں آندی سی. اللہ فرمان دے تو زمین تے کیوں نہیں جاندی. صحیح البخاری دی روایت اللہ دے عرش دا پایا پکڑ کے کھڑی ہو گئی ہے. نہیں جانا. کیوں نہیں جانا بھئی؟ کہندی مینو لوگ توڑن گے لوگ. اللہ اکبر. تے رسول اللہ فرمان دے اللہ نے کی کیا اندر کی معاہدہ ہویا تو دنیا تے چلی جا جڑے تینوں توڑن گے اسی انہوں نے اپنے نالوں ہی توڑ دیواں گے. اللہ دنیا تے رہندے اس تو وڈا خسارہ نہیں کہ رب نال تعلق ٹوٹ جائے. اس تو وڈا کوئی خسارہ نہیں. اندی کثافت نو سمجھو جنہ رب نال تعلق ٹوٹ گیا اس تو وڈا کوئی خسارے والا انسان نہیں. اللہ اکبر. تے اج اسی ڈر دے ہی نہیں رشتہ داریاں توڑ دے. منافقت چگل خوری ہر او بات جنہیں نال رشتے انج ہون انج نہ ہون دوریاں ودن تعلق جڑن نہیں. اور لوگوں رشتے داریاں نو ملانے ہیں اتھے تے درخت میرے سونے دا حکم مان کے ملے نے تو رسول اللہ دا حکم مان کے اپنے رشتے دار نال نہیں مل سکدا. آقا دا حکم آیا صف اندر مل کے کھڑے ہو وہ جدا جدا کھڑے نے. او کیویں میں من لواں تو رسول نو پہچانے ہیں. اے درتے درختاں نو آپ فرمان دے جڑ جاؤ مل گئے نے. تینو حکم ہویا صف چ جڑ کے کھڑے ہو وہ تو جڑ کے کھڑا نہیں ہوندا. تو کس طرح رسول نو پہچانے ہیں حالانکہ اللہ اعلان فرمان دے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا. میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اے جانوراں بھی پہچان لیا. میرے سونے نو جانوراں نے بھی پہچان لیا. آقا دا ایک صحابی بیان کر دے میرے باغ اندر میرے محبوب تشریف لے کے آئے نے تے جناب اٹھ روندا ہویا میرے محبوب کو لے آ گیا. اور لوگوں توجہ طلب جملہ میرے محبوب کو لے اٹھایا. انہوں نے سونے نو پہچان لیا. انہوں پتہ ہے کہ رولا جھگڑا انہاں کولوں آ کے نبیڑنا ہے. حالانکہ حکم کی نہ نو سی اللہ سبحانہ و تعالیٰ فرمان دے اگر تو آڈا اختلاف ہو جائے ردوہ الاللہ والرسول. آج لوگ کہندے
کی دی منی ہے؟ ایک مولوی کہندا رفع الیدین کرنا چاہیے، کہندا نہیں کرنا چاہیے، ایک کہندا اکو واری طلاق کہو تے تینے ہو جاندی ہیں، ایک کہندا اکو لفظ نال 3 واری طلاق کہنا جائز نہیں ہے، ایک وقت اکو ہی طلاق دینی ہے۔ طریقہ کار ہے جدو عورت ایام تو پاک ہوئے، خاوند بیوی دے ملن تو بغیر اندے آغاز جڑے طہارت دے دن نے انہاں اندر صرف ایک دفعہ طلاق کہنی ہے۔ اگر غلطی نال کوئی 3 دفعہ کہہ دے گا تے ایک کی طلاق ہوئے گی۔ اے جناب 2 اختلافی قول آگے نے، کین دی گل منی ہے؟ آؤ نا رب دا قرآن من لو۔ اللہ دا قرآن کہندا ہے ردوہ الاللہ والرسول، اللہ تے اس دے رسول کو لے گل لے آؤ، اتھو فیصلہ کرا لو، تے جدو فیصلہ آ جائے پھر بغیر کسے دل دی تنگی تو یسلمو تسلیما، پھر کھلے سینے نال اونا دے فیصلے نو تسلیم کر لو۔ اور میں کیویں مننا تو رسول نو پہچانے ہیں، اور تو اپنا فیصلہ کدے تیرے خواہ گھریلو مسائل ہون، خواہ تیرے خاوند بیوی دے مسائل ہون، خواہ تیرے تاجر تے گاہک دے مسائل ہون، خواہ تیرے نماز دے مسائل، خواہ تیرے عقیدے دے مسائل، وہ آنا رسول کو لے۔ آقا فرما کے گئے من یعش منکم بعدی فسیرا اختلافا کثیرا، اور میرے بعد زندگی بسر کرو گے بڑے اختلاف دیکھو گے۔ جدو اختلافات سامنے علیکم بے سنتی، پھر میں محمد دی حدیث کو لوں فیصلہ کروا لے آجے۔ کن تو فیصلہ کروا لے آجے؟ اور جیڑے دربار چو اٹھ فیصلہ کروانے واسطے آیا ہے، میرے محبوب کو لے آکے اٹھ روئے ہیں۔ آقا نے اکھیاں صاف کیتیاں نے، میں قربان جاواں میرے محبوب پیغمبر دے رحمت تے۔ جس نبی دا تو کلمہ پڑھے ہے وہ اٹھاں دے آنسو پہ صاف کر دے۔ تو تے کدے روندی ماں دے آنسوਆਂ نو نہیں ویکھیا، تو کدے مظلوماں دے آنسو نہیں صاف کیتے۔ تو کہنا دا لگ جائے لا دیو، کوئی روندہ روے، کوئی مردہ کوئی مرے، مینوں پیسہ لبنا چاہیے دے۔ اور تو اپنا نظام تے صدہ کی تئی، ان دی ساری زندگی برباد کر گئے ہیں، ان دا خانہ ہی خراب کر گئے ہیں۔ اور کدے روندی ماں دے آنسو صاف نہیں کیتے، ادھر میرے محبوب جانور دے اٹھ دے آنسو صاف کر رہے نے۔ اللہ اکبر اللہ۔ اور تو تے کدے قریبی رشتہ داراں دیاں آہاں سن کے انہاں دی آواز تے لبے کدے نہیں آکھیا، پواں ماں پہ صداواں دے رہے ہون، حالانکہ رب نے تینوں حکم کی دیتا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف۔ اور جڑے روندیاں دیاں اج اکھیاں صاف نہیں کرنا، اور تو بھی ایک دن بڑھڑا ہونا، اور جنہاں نو اج گالیاں دے کے پکارنا، ایک دن تو بھی اس سیٹ تے آنا۔ اللہ فرماندے جدو بڑھڑے ہو جان 5 گلاں قرآن نے ادب سکھایا ہے، اے میں تو دی بات نہیں ہے، اللہ ادب سکھا رہے ہیں۔ اللہ فرماندے فلا تقل لہما اف، انہاں نو اوف بھی نہیں کہنے، انہاں نو اوف بھی نہیں کہنے، ولا تنہرہما ڈانٹنا بھی نہیں ہے، تے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، بڑی عزت والی بات کرنی ہونا دے نال، تے جدو ہونا سامنے آنے سرداری دی چدراہٹ دی چادر اتار دینی، چک کے گل کرنی ہے، ہونا اگے چھوٹا بن کے رہنا ہے، چودھری نہیں بننا، وڈیرا نہیں بننا، ہونا دی بےزتی نہیں کرنی، ہونا نو رسوا نہیں کرنا۔ تے ساڑی مجلس چاہیں تے پھر گل کریا کر، کیا کرنا سانو اللہ اونج رحمت کارنا تے جویں میرے بچپنے اندر کدے بچپنا یاد کریا کر،
اپنا آپ دھو نہیں سی سکدا، اج باپ نو دھون تو اکتانا ہے، اندے زیر ناب وال صاف کرن تو اکتانا ہے، اندہ پیمپر بدلن تو اکتانا ہے، انہوں اٹھان تے بٹھان تو اکتانا ہے۔ او تینو اس ویلے سنبھالے جدو تو نہ کھا سکدا سی، نہ پا سکدا سی، نہ اٹھ سکدا سی، نہ اپنا آپ صاف کر سکدا سی، اس ویلے انہاں تیریاں خدمتاں کیتی ہیں، پھر کیا کرنا؟ قُل رَبِّ ارْحَمْہُمَا کما ربیانی صغیرا۔ لوڑ تینو بندیا جے سکھ چین دی، لوڑ تینو بندیا جے سکھ چین دی، کریا کر خدمت والدین دی، کر اونا دے آرام دا خیال، جنہ تینو پالیا مشقتاں دے نال، کیتی ہے سنبھال۔ ماشاءاللہ حضرت شیخ تشریف لے آئے نے، اللہ آنا قبول فرمائے۔ اللہ سبحانہ وتعالی نے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں دعویٰ سانو ساڑھے تک پہنچائیاں، تے میرے محبوب اسی حدیث سے سکھ رہے دے آقا اٹھ دیاں آنسوان نو صاف کر رہے نے، تے تو کدے ماپیاں دے آنسوان نو بھی نہیں ویکھیا، مظلومہ دے آنسوان نو بھی نہیں دیکھیا۔ میرے محبوب تے کائنات واسطے رحمت دا پیغام بن کے آئے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ آقا کائنات واسطے رحمت نے، اور تو اونا نو پہچان لویں تے تیرے اندر ضرور شفقت تے رحمت تے محبت دے جذبات عروج پا جان۔ میرے محبوب پیغمبر نے گل سنی ہے، تو بھی سنیا کر، کدے اولاد دیاں گلاں بھی سنیا کرو، اولاد شکایت لے کے آندی گل سنیا کرو، انہاں نال محبت تے پیار دا سلوک قائم کرو۔ آج اسی اولاداں نال تعلق نہیں بنایا، جن دی وجہ تو آو دے دل دیاں گلاں اولاداں سانو دس ہی نہیں سکدیاں، جدو غلط قدم اٹھان دیاں پھر ساڑی غیرت جاگ جاندی ہے، جذبات عروج پکڑ جاندے۔ آج ساڑے معاشرے دے اندر ایک بڑی ہی عجیب رسم، اگر بیٹی اپنے باپ نال محبت اور پیار کرے تے ایسا نہیں کرنا، اگر او بار ایسا وطیرہ اختیار کر لے تے برباد کر جائے زندگی، پھر ساڑے اقدام کی ہوندے نے، اسی اس بچی نو پھر قتل کرن دا منصوبہ بنا کے قتل کر دے، غیرت دا قتل۔ اور لوگوں کدے کسے نے منڈا تا نہیں ماریا، منڈا کڑی کٹ لے آیا ہے نو مار دے ہو، کڑی نو مار دے ہیں، اوہ گناہ ایک جیسا دونوں دا، انہیں بھی زنا کیتا ہے، انہیں بھی زنا کیتا ہے، اور بیٹے دا زنا دا حمایتی بنے، بیٹی دے زنا دے وقت تو انہوں قتل کرے، اور تیری بھی پھر ایمان نہیں تیرے اندر، تو بھی برادری اور اپنے محلے اندر آفدہ صرف ناک رکھنا چاہنا ہے، اور ناک تے نہیں رہندا۔ لوگوں اللہ دا قرآن من لو، کنوارے بچے بچی زنا کرن تے قتل ہونا دی سزا اسلام نے رکھی بھی نہیں ہے، 100 کوڑ ہے، ہونا دی سزا 100 کوڑ ہے۔ لیکن اس تو پہلے کدے ٹھنڈے دل نال سوچئے، اسی آپ دی اولاد دے کدے معاملات سنے، ہونا دیاں حاجات تے ضروریات اسی کدے سنیے، تے ساڑا بچہ بچی جوان ہو گیا ہے، تے جڑے اسلام نے جوان بچیاں دے آداب دسے تے سمجھائے نے، وہ اسی اپنا لے بچیاں دے پردے دا اہتمام، اونا دیاں ڈیوٹیاں
یہ جڑیاں بیٹیاں رب دیندا ہے اینو سارا جہان کہندا رحمت ہے، لیکن یہ رحمت بندی کدوں ہے؟ لوگو رسول اللہ نے فرمایا من ابتلیا من ہذہ البنات، جیڑا بیٹیاں دے کے ازما لیا گیا. کیوں؟ یہ ازمائش ہوندیاں تیاں، سکول لے کے بھی آپ جانی ہے، چھڑ کے بھی آپ آنی ہے، ڈیوٹیاں ڈیوٹی پردے دے احکام، کار دے اندر غیر مرد دا آنا جانا بند. بیٹی بالغ ہو گئی ہے، اینا آداب شریعت نو اسی پہلا اسی چھڑے ہے، بعد ساڑی بچی نے بغاوت کیتی ہے تے ظلم کیتا ہے. آپ دے آپ نو اسی غلط کہن واسطے تیار نہیں، انہوں قتل کرنے واسطے اسی تیار ہو جانے ہیں. اور لوگو اسی اسلام نو منیے، کران دے اندر رسول اللہ دے قانون نو پہچان کے سونے نبی دی شریعت نو نافذ کریے. میرے محبوب پیغمبر نو اٹھ شکایت لائی ہے، اے میرا مالک میں نو چارہ کم دندہ ہے تے بوجھ زیادہ ڈال دے. اور لوگو میرے محبوب نے اٹھ دی شکایت بھی سن لی ہے. آج اسی نوکر رکھ لیے تے سانو انسانیت ہی بھول جاندی ہے، اسی کچھ اور ہی بن جانے ہیں. اسی سمجھے اسی نوکر رکھ لیا سی، پتہ نہیں کوئی عجیب ہی مخلوق بن گئے ہیں. اور نہ میرے دوستا، وہ بھی انسان ہے. آپ نے فرمایا تہاڈا غلام ہے نا، وہ بھی بندہ ہی ہے یار، وہ بھی تہاڈے ورگا انسان، وہ تھک بھی جاندا ہے، انہوں پیاس بھی لگدی ہے، انہوں معاملات بھی زندگی بھی نے، انہیاں خوشیاں غمیاں بھی نے، انہوں چھٹی بھی دیو. جتھے میرا نبی آخری پیغام امت نو نماز دا دے کے گیا نا، آپ یہ بھی کہہ کے گئے یار اپنے نوکراں غلاماں دا بھی خیال کریا جے، اپنے ماتحتاں دا بھی خیال کریا جے. خواہ تہاڈا جانور ہے، خواہ تہاڈا ملازم ہے، ان دا بھی خیال رکھو، ان دی گرمی سردی دے لباس دا خیال رکھو. اور جویں آپ سردیاں دے اندر وہ مضبوط خوراکاں کھاندے ہو، تہاڈا مزدور ہے، تہاڈا کام کردا، انہوں بھی خوراک دیو. اے تہاڈی محبت ہوندے نال ہے، شفقت تہاڈی ہوندے نال. آپ نے اودے مالک نو بلا کے اس اٹھ دی شکایت دا مداوا کیتا. آج اسی انساناں دیاں شکایتاں دے مداوے نہیں کردے یار، اسی پھر رسول نو پہچانے ہی نہیں. رب دا قرآن آندے اللہ فرماندے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. حضرات توجہ فرمانا، آج اسی اپنے آپ نو دیکھنا ہے اسی کس جگہ تے کھڑے ہیں. حضرات آخری بات کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا ہے. او لوگو میرے محبوب نو تے بے جان چیزاں آج تے اسی رسول دی جدائی دا ساڑھے تے اثر ہی کوئی نہیں. اے میرے محبوب پیغمبر اے تھمے ہنانا، اے کھجور دا تنے انتے ہاتھ رکھ کے صرف خطبہ ارشاد فرمایا کر دے. میرے محبوب نے ممبر بنا لیا، آقا نے کیا مینوں ممبر بنا کے دیو. ایک عورت نے آقا نو ممبر بنوا کے دیتا. اے عورتاں نو اللہ نے بڑا مقام دیتا ہے، خرچ کرنا اللہ نے انہاں دے حصے اندر رکھ دیتا ہے. مسجد باندھی ہوئے نا اللہ جاندا ہے، عورتاں زیادہ فنڈ بھیجن گیاں. خرچ کرنے والا مزاج بنا لو. چلی گئی ہو میرے محبوب نو ممبر بنا کے دین والی، قیامت آ سکتی ہے، اے نہ حدیث مٹ سکتی ہے، نہ ان دا تذکرہ ختم ہو سکتا ہے. انج اللہ عملہ نو جاری فرما دیندا ہے. اور کر جو کوئی صدقہ جاریہ، تسی چلے جاؤ گے دنیا چھڑ کے، تواڈے عمل نامے اندر وہ بولدا رہے گا اے نام زندہ رکھیا. کہندے جی پوت نہ ہوئے نام نہیں زندہ رہندے. ہوتا نہیں کنے بندے دنیا تو جنہ دا آج کوئی بھی نام نہیں لینا، انہوں دے پوت بھی سی بڑے بے شمار پوت سی، کوئی نام نہیں. نام زندہ اسلام نال رہندا ہے، دین نال رہندا ہے. اللہ سانو زندہ فرما دے، سانو اللہ عمل جاری کرنی توفیق دے دے. میرے محبوب پیغمبر نو میں ممبر بنا کے دے دیتا. کا ممبر تے کھڑے ہوئے تھے، آپ نے صحابہ نے اٹھا کے انہوں مسجد کونے اندر رکھ دیتا. حضرات توجہ فرمانا. میرے محبوب نے خطبہ شروع کیتا تے ادھروں او جناب تھم او بے جان لکڑ میرے مصطفیٰ دی جدائی برداشت نہیں کر سکی تے رونا شروع ہو گیا. صحابہ کہندے نے، روایت صحیح البخاری اندر موجود ہے، انج آواز آ رہی ہے جویں اونٹنی روندی دی آواز آندی ہے.
ऊँटनी रोंदी दी जिंद आवाज़ आती है, उंज उंदी आवाज़ आ रही। हजरात ए जनाब सिर्फ उठा के मेरे मुस्तफ़ा दे हाथ रखन वाला, ए जनाब थम ए आका दी जुदाई नहीं बर्दाश्त कर सके, रोई जा रहे है। किन्ने फरमान ने जिन्हां च मेरे महबूब पैगंबर ने ऐलान कर दिता, लैसा मिन्ना, ओ बंदे नाल भला साडे नाल की ताल्लुक है जेड़ा मस्जिद अंदर बदबूदार चीज़ खा के आ जांदा है, लैसा मिन्ना। और जड़े दो भाई जनाब बिला वजह नाराज ने, उन्हां दा भला से मैं मुहम्मद नाल की ताल्लुक है। और जेड़ा बंदा किसे दी बीवी नूं उहदे खामन दे खिलाफ बार दिंदा है, लैसा मिन्ना, भला उहदा साडे नाल की ताल्लुक है। लेकिन साडे कन ते जूं भी नहीं रिंगदी कि सानू रसूलुल्लाह दा ताल्लुक खत्म हो गया साडे नाल, आका ने अपने नाल ताल्लुक तोड़ दिता है। लेकिन साडे कलूबो अज़हान ते कोई गम नहीं, साडे अंदर कोई फिक्र नहीं है। साडे नालों ते ए बेजान लकड़ी ओही चंगी सी, ओने रसूल नू पहचान लिया। अज साडे अंदर इन्नी भी रसूल दी पहचान पैदा नहीं होई। अल्लाह दा कुरान ऐलान कर दे, इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा। अगली बात हजरात बड़ी तवज्जो तलब है। मेरे महबूब बेजान लकड़ी जान नहीं है, सोने फिर जाके सीने ला ले। हाय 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 हाय, कदे तेरे सीने अंदर इस्लाम वाला दिल होए। किन्नी दुनिया जड़ी तू रवाई है। मां कहती पुत्रा मैं साल हो गया तू मिलन ही नहीं आया, रोंदी मां नहीं कदे मिलने, कोई परवाह नहीं। रसूलुल्लाह जिस नबी दा तू कलमा पढ़िया उन्हें बेजान नू जा सीने लाया, अल्लाह उन्होंने रोंदे नू चुप कराया। ठगी ला लेंदा है वो मजलूम रोंदा है, पता है इनू मैं ठगी लाई है, जुल्म कीता है, पता है मैं इनकी बच्ची नू बिला वजह सता रहे हैं, बिला वजह धी कड्डी उन्दी तलाक दवाई है, पुत नू चुक चका के रो रही है मां, रो रहा बाप। कोई नहीं साढ़े दिल ते कुछ भी हुंदा, कहंदे कोई नहीं क़यामत आंदी। ओए होए होए हो, तेरा दिल पत्थरां नालों सख्त हो गया है। मेरे सुन जेड़े नबी दा तू कलमा पढ़े ना, आशिक़े रसूल कहना अपने आप नू बड़ियां झंडियां लाना, बड़े जनाब दावे करना, और तेरे उस नबी दी अगर तेरे अंदर पहचान होए ना, उस नबी ने बेजान नू रोंदे नू उन्होंने महसूस कर लिया, उन्होंने सीने ला लिया, उन्होंने चुप कराया। मेरे नबी ने कदे तू भी चुप कराया कर, कदे तू भी लोगों के दुख महसूस कराया कर, कदे तू भी अपने जुल्म ते नज़र दौड़ाया कर, कदे जाया कर दुखियां दे कोले, ना दुख दिया कर, ना रुलाया कर, ना जुल्म कर। खामद है ते बीवी ते, बीवी है ते खामद ते, और अगर बेटा है ते वालिदैन ते, अगर वालिदैन है ते औलाद ते, अगर गाहक हैं ते दुकानदार ते, अगर दुकानदार हैं ते गाहकां ते, अगर जिमीदार हैं तो नाल दे साथ दे हमसाया ते। आपने फरमाया मोमिन ही नहीं, ला युमिनु ला युमिनु ला। सहाबा डर गए, या रसूल अल्लाह कौन? ओ ला यामिनु जारहु बवाए कहू, और जिन्हें दुखा तो पड़ोसी महफूज नहीं। कई बंदियां दी आदत है पड़ोसी नूं टंग के रखना है, इत्थों निकले दी मैं जगह खरीदा, मेरा खुला हो जाए भावें उजड़ जे जलील होवे, हैं दुख दिना कदे महसूस करया कर लोगों के दुखा नूं। अल्लाह सानू रसूल दी पहचान दी तौफीक नसीब फरमा दे, और दिलां अंदर दर्द पैदा कर दे। अल्लाह दी पहचान, रसूल दी पहचान, कुरान दी पहचान, फरिश्तियां दी पहचान, मरण तो बाद उठाए जानते यकीन अगर पैदा हो जाए, यकीनन आज ही तेरी सुबह नई तलू होएगी, जिंदगी दे अंदर खैर आ जाएगी। अल्लाह दा वादा सादक आएगा, फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह फरमांदे अगर फमन ताबिया हुदाया, जेड़ा फिर साडी रहनुमाई दी फिर मुताबिक चलेगा, फिर उनकी दुनिया असी जन्नत वाली बना देंगे। फला खौफुन अलैहिम वला हुम यहज़नून, कोई खौफ नहीं, कोई गम नहीं। अल्लाह दा कुरान, इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा।
بشيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔ استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔